اللہ والے لوکاں نوں بلاندے رہواں گے، توحیدیاں توحید سناندے رہواں گے۔ اللہ والے لوکاں نوں بلاندے رہواں گے، توحیدیاں توحید سناندے رہواں گے۔ اللہ کلا مشکلاں آسان کردا، مہربان اللہ مہربان کردا۔ اللہ کلا مشکلاں آسان کردا، مہربان اللہ مہربان کردا۔ پرچم توحید دا لہراندے رہواں گے، توحیدیاں توحید سناندے رہواں گے۔ اللہ والے لوکاں نوں بلاندے رہواں گے، توحیدیاں توحید سناندے رہواں گے۔ ہر نبی لوکاں نوں توحید دسیے، جنتاں نوں جان دی رسید دسیے۔ ہر نبی لوکاں نوں توحید دسیے، جنتاں نوں جان دی رسید دسیے۔ بھلیاں نوں سیدھے راہ پاندے رہواں گے، توحیدیاں توحید سناندے رہواں گے۔ اللہ والے لوکاں نوں بلاندے رہواں گے، توحیدیاں توحید سناندے رہواں گے۔ بادشاہی رب دی قانون رب دا، حکم چلے کن فیکون رب دا۔ بادشاہی رب دی قانون رب دا، حکم چلے کن فیکون رب دا۔ غیر شرعی کماں توں ہٹاندے رہواں گے، توحیدیاں توحید سناندے رہواں گے۔ عبادت کلے رب دی طریقہ نبی دا، اسوہ حسنہ سلیقہ نبی دا۔ عبادت کلے رب دی طریقہ نبی دا، اسوہ حسنہ سلیقہ نبی دا۔ پیغام اے قرآن دا سناندے رہواں گے، توحیدیاں توحید سناندے رہواں گے۔ اللہ والے لوکاں نوں بلاندے رہواں گے، توحیدیاں توحید سناندے رہواں گے۔ نعت رسول صلی اللہ علیہ وسلم سماعت فرمائے۔ آتے نو شان سناواں شانہ پیر دیاں، بدر منیر دیاں۔ آتے نو شان سناواں شانہ پیر دیاں، بدر منیر دیاں۔ آتے نو شان سناواں شانہ پیر دیاں، بدر منیر دیاں۔ او قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے، قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے۔ ساریاں اماماں چوں امام ساڈا اونچا ہے، او دے قدماں وچ رل جاواں شانہ پیر دیاں، بدر منیر دیاں۔ آتے نو شان سناواں شانہ پیر دیاں، بدر منیر دیاں۔ او ساڈیاں تے اللہ نے عزتاں ودائیاں نے، سنتاں رسول دیاں ساڈے حصے آئیاں نے۔ او ساڈیاں تے اللہ نے عزتاں ودائیاں نے، سنتاں رسول دیاں ساڈے حصے آئیاں نے۔ کیوں بدعتاں تے عمل گواواں شانہ پیر دیاں،
صف بنوائیے کیتا جبریل پھڑ کے